میں اللہ احکم الحاکمین دی توفیق رحمت دے نال جس فکر نو اپنے اور تواڈے اندر بیدار کرنے دی کوشش کیتی، اس فکر دا نام اعمال دی قبولیت آداب۔ تسی احباب 24 جولائی والے خطبہ جمعہ دے اندر بالتفصیل اس بات دا تذکرہ سماعت فرما چکے ہو کہ اعمال اللہ رب العالمین دی توفیق رحمت دے نال ہی ممکن ہوندے نے۔ لا حول ولا قوت الا باللہ بڑا مجرب ترین وظیفہ ہے، جتھے اے وظیفہ ساڈے قرض دور کرن دا سبب ہوندا ہے۔ جنت دے خزانیاں دے وچوں ایک خزانہ ہے حل المشکلات۔ دنیا دا کوئی کم، کوئی مصیبت، کوئی پریشانی ایسی نہیں جدا حل لا حول ولا قوت الا باللہ دے سنہرے الفاظ دے وچ احکم الحاکمین نے نہ رکھیا ہوئے۔ لیکن لا حول ولا قوت الا باللہ دا مفہوم بھی سمجھنا چاہیے۔ یہ دا مطلب ہے اسی سارے اعتراف کرنے ہاں کہ اللہ ساڈا کمال کوئی نہیں، گناہ تو بچن دی طاقت ہے تے تیری توفیق دے نال، جے نیکی کرن دی ہمت ہے تے اللہ تیریاں رحمتاں دے نال۔ فکر اس بات دی کرنی چاہیے۔ اب ویکھو نا، نمازاں بھی پڑھنے ہاں، قرآن پاک دی تلاوت بھی کرنے ہاں، حج عمرے بھی کرنے ہاں، زکوٰۃ صدقات خیرات بھی کرنے ہاں، تسبیح و تحلیل تے ذکر تے اذکار بھی کرنے ہاں۔ فکر اس بات دی ہونی چاہیے آیا اے اعمال اللہ دی بارگاہ دے وچ قبول بھی ہے نے کہ نہیں۔ ایک طالب علم سارا سال محنت کردا ہے تے آخر تے ممتحن یہ کہہ کے تے او دے پیپر تے کراس لگا دے کہ تیرے سوالاں دے دیتے جواب قابل قبول نہیں۔ اندازہ کر سکتے ہو کہ اس طالب علم تے کی گزر دی ہے۔ بلکہ دور نہ جاؤ، اکل میٹرک دے طالب علماں دا رزلٹ اناؤنس ہویا ہے، او جڑے 74,000 طالب علم فیل ہوئے نے میٹرک دے وچ، تسی انہاں دے دکھ تے انہاں دی تکلیف دا اندازہ انہاں تو زیادہ نہیں لگا سکتے۔ ایک کاریگر، ایک مزدور صبح تو شام تک محنت مزدوری کردا ہے، دیہاڑی لاندا ہے، شام نو جدوں دیہاڑی منگدا ہے تے مالک کہہ کے انکار کر دے کہ تیرا کیتا کم سانو پسند نہیں آیا، کوئی محنت، کوئی مزدوری، کوئی معاوضہ تے تنخواہ نہیں ملنی، اندازہ لگاؤ کہ اس کاریگر تے مزدور تے کی بیت دی ہے۔ میرے عزیزو، یہ ساریاں باتاں دنیا دی حد تک نے۔ فکر اس نقصان دا بھی کرنا چاہیے کہ قیامت دا دن ہوئے گا، اعمال دے لفافے دے وچ حج تے عمرے تے زکات تے صدقات تے رمضان تے روزے تے نمازاں
قیام تے رکوع تے سجود تے نوافل تے سنت اور نیکیاں دے انبار لے کے اللہ دی بارگاہ دے وچ جائے گا تے رب العالمین ایک کہہ کے دھتکار دیں گے تسلا نارن حامیہ، تیرے اعمال قبول نہیں، جہنم دی بلدی چیخا دے وچ گرا دیتے جان گے۔ اللہ میری توبہ، اللہ فکر کرنا چاہیے نا۔ قرآن کریم دے وچوں میں کئی مثالاں اس خطبہ جمعہ دے وچ جدا ایک سرسری خاکہ تہاڈی خدمت دے وچ عرض کیتا ہے میں پیش کر آیا۔ ایمان والے انہاں دی تے نشانی یہ ہوندی ہے قدم قدم تے ڈردے نے، آ سجدہ کیتا ہے پتہ نہیں اللہ قبول بھی کر دے نے کہ نہیں، آ نماز پڑھی ہے، وضو کیتا ہے، اے روزہ رکھے اے نفل و نوافل، پتہ نہیں اللہ دی بارگاہ دے وچ قبول ہے نے کہ نہیں۔ اور یار یہ فکر ہونا چاہیے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد، سارے کہہ دے ہو صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے سونے مرشد پاک علیہ السلام نے فرمایا ہے ایک بندہ 60 سال نمازاں پڑھدا ہے، آخر تے او دیاں 60 سال دیاں عبادتاں تباہ تے برباد کر دیتیاں جاندیاں نے۔ صحابہ عرض کرن لگے حضور وجہ؟ فرمایا جے رکوع ٹھیک کردا تے سجدہ درست نہیں کردا، جے سجدہ ٹھیک کردا تے رکوع دے وچ فکر نہیں کردا، اس بنا تے او دی 60 سال دی عبادت ضائع تے بیکار ہو جائے گی۔ اللہ میری توبہ۔ ایمان والے نیکی دے امور بجا لاندے نے، اونا فکر نیکی دا نہیں جتنا فکر نیک اعمال دی قبولیت دا اللہ والیاں نوں ہوندا ہے۔ اپارا 18 تے سورت دا نام بھی سورت المؤمنون ہے۔ دعا فرماؤ اللہ ایسا مومن سانو ساریاں نوں بنا دیں۔ آواز آندی ہے اللہ تعالیٰ فرماندے نے والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلہ، والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلۃ انہم الی ربہم راجعون، اولئک یسارعون فی الخیرات وهم لها سابقون۔ ایمان والیاں دی نشانی اللہ دے برگزیدہ بندیاں دیاں علامتاں کی نے۔ اللہ فرماندے نے والذین یؤتون ما آتوا، او لوگ جنہاں اللہ دے دتے وچوں اللہ دی راہ دے وچ خرچ کر دے نے، رب نے مال عطا فرمایا ہے، یہ دیتے احترام دا نہیں، یہ دیتے مان تے فخر تے غرور نہیں کردا۔ رب نے دولت عطا فرمائیاں نے، انہوں پتہ ہے یہ رزق عطا کرن والے رزاق اللہ تعالیٰ دیاں مہربانیاں دا نتیجہ ہے۔ یہ ایمان والے انہاں دولتاں تے احترام دے نہیں، انہاں دولتاں تے فخر تے غرور نہیں کر دے، انہاں دولتاں دے نال دل نہیں لگان دے۔ والذین یؤتون ما آتوا، جو بھی رب نے عطا کیتا ہے اللہ دی راہ دے اندر اللہ تعالیٰ دی رضا دے واسطے خرچ کر دینے۔ وقلوبهم وجلۃ، اللہ دی راہ دے اندر نیکیاں بھی کر دینے۔ وقلوبهم وجلۃ، انہاں دے دل ڈر دے
بھی نے انہاں دے دل دے اندر ایک خوف دا سما بھی ہوندا ہے انہاں دے دل دے اندر ایک پریشانی بھی ہوندی ہے انہم الی ربہم ایک وقت انہیں میں اپنے اللہ احکم الحاکمین دے کول پیش ہونا ایک وقت انہیں اے دنیا دا معلوم متا تے دنیا دیا دولت میں تی چھوڑنیاں نے اولئک یسارعون فی الخیرات اے مقدرہ والے نصیبہ والے جڑے نیکیاں دے اندر اس واسطے جلدی کر دینے ایک وقت آنا میں دنیا تو ٹر جانا ہے جڑا اپنے ہاتھ دے نال خرچ کرانگا اللہ منو قبر دے اندر تے قیامت نو دا بدلہ تے اجر نصیب فرما دینگے اولئک یسارعون فی الخیرات وهم لها سابقون جنہاں پتہ ہے کہ میں رب دے کولوں بدلا لینا او نیکیاں دے وچ جلدی بھی کر دینے تے او نیکیاں دے واسطے ایک دوسرے تو سبقت لے جان دی کوشش بھی کر دینے میرے ویر میرے برادر معلوم ہویا کہ اللہ والیاں دیاں نشانیاں اے ہوندیاں نے اور نیکیاں کر کے ہی ڈراندے نہیں جہنم دے کولوں فکرانے انہاں نوں قبر دے عذاب دا ڈرے تے رب دے کولوں ڈر دے اپنے سینے دے اندر زہد تے تقوی تے للہیت نو پیدا کر کے اللہ دی بارگاہ دے وچ کہ ترلا مار دینے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ تیرے شیان شان تے نہیں عرش والے رب اپنی رحمت دے نال انہاں نیکیاں نو قبول منظور فرما لینا آئیے حضرات میں اسے گفتگو نو اگے لے کے چلا اگر چاہنے میریاں تواڈیاں نمازاں اللہ دی بارگاہ دے وچ قبول ہون میریاں تواڈیاں عبادتاں تے ریاضتاں میرے تواڈے حج تے عمرے تے زکات تے صدقے خیراتاں میرے تواڈے نفل تے تسبیح و تحلیل تے قرآن پاک دیاں تلاوتاں اگر میرے ویر تے میری یہ پہنا فکری کہ رب قبول فرما لیں پھر آؤ قرآن دے کولوں پوچھ لئیے اللہ اعمال کنہ دے قبول ہوندے نے تے کنہ دے قبول نہیں ہوندے اللہ تعالی جواب ارشاد فرماندے نے کائنات دے لوگوں فاعبد اللہ مخلصا لہ الدین اگر چاہندے ہو کہ تواڈے اعمال اللہ دی بارگاہ دے وچ قبول ہو اپنی نیتاں دے وچ اخلاص پیدا کر لو الا للہ الدین الخالص لوگوں عبادت کر دے ہو تے نیت ہوئے کہ رب راضی ہو جائے اگر چاہنے کہ نمازاں ضائع نہ ہون قیامت نو روزے ضائع نہ ہون قیامت نو نیکیاں برباد نہ ہون پھر لوگوں اپنیاں نیتاں دے وچ ایک چیز پیدا کر لو اللہ فرماندے نے فاعبد اللہ مخلصا لہ الدین عبادت کرنی ہے تے سمجھ کے کرنی ہے کہ دین جدی پیروی کرنا اللہ دے واسطے خالص دین ہے عبادت کرنا تے اللہ دی رضا دے واسطے نمازہ پڑھنا تے اللہ دی رضا دے واسطے اپنی جبینے نیاز نو جھکانا اللہ دی رضا دے واسطے اگر میری تیری نیت دے اندر اخلاص نہ رہا خدا نہ کرے کتے دکھلاوا تے ریاکاری آ گئی میں تے حدیث پاک دے وچ ہنے پڑھ کے آ رہے ہاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ
وآلہ وسلم۔ میرے آقا فرماندے نے میں انہاں تیناں لوگاں نو جاننا جڑے قیامت والے دن ساریاں تو پہلے دوزخ دے وچ گرائے جان گے۔ انہاں دے وچ ایک مجاہد ہوئے گا، احکم الحاکمین اپنی بارگاہ دے وچ انہوں طلب فرما لیں گے، او مجاہد تینوں زندگی عطا فرمائی، دس ساتھی دیتی زندگی کتے گزار کے آیا؟ آکھے گا اللہ میں میداناں تے وادیاں دے وچ جہاد فی سبیل اللہ کردا رہا تاکہ اللہ تیرا دین غالب آ جائے۔ اللہ فرمان گے کذبتا، اے ظالمہ جھوٹ بولنے، تو جہاد اس واسطے نہیں سن کردا کہ رب دا دین غالب آ جائے، تو جہاد اس واسطے نہیں سن کردا کہ مظلوم مسلمانہ دی مدد ہو جائے، تو تے جہاد اس واسطے کرنا سن اگر بچ کے چلا گیا تے لوگ کہیں گے غازی صاحب دی بلے بلے، اگر مر گیا تے لوگ میریاں شہادتاں دے چرچے کرن گے۔ آج جو چاہنا سے دنیا دے اندر ہی تینوں مل گیا، آج میں رب دے کول تیرے واسطے جہنم دے سوا کچھ نہیں۔ ایک اور بندہ پیش کیتا جائے گا، اللہ فرمان گے تینوں زندگی عطا فرمائی، دسنا زندگی دا اٹھنا بیٹھنا کیسا بنایا؟ آکھے گا اللہ تو سامنو مال عطا فرمایا، اللہ میں دن راتی تیری راہ دے وچ خرچ کردا رہا، اللہ میں تیری راہ دے وچ مال لوٹاندا رہا تاکہ اللہ تو راضی ہو جائے۔ اللہ فرمان گے کذبتا کذبتا کذبتا، اور ظالمہ جھوٹ مارنے تو اللہ دی راہ دے وچ مال اس واسطے خرچ نہیں سے کردا کہ رب راضی ہو جن، تو تے چاہنا سے کہ لوگ تیری سخاوت دے چرچے کرن، لوگ تیرے ویلفیئر دے چرچے کرن، لوگ تیرے خرچ کرن دا تذکرہ کرن، لوگ کہیں چودھری صاحب دی بلے بلے، حاجی صاحب دی بلے بلے، امیر صاحب دی بلے بلے، بابو صاحب دی بلے بلے، اللہ دی راہ دے وچ کنے مال خرچ کر دینے۔ آج جو چاہنا سے لوگاں دے کولوں تینوں مل گیا، آج میں رب دے کول تیرے واسطے جہنم دے علاوہ کچھ نہیں۔ مرکز عثمان والے ہو ایک دعا کریا کرو، اللہ اگر مال عطا فرمائے، اللہ ایک دے غنی دل بھی عطا فرما دینا، تے دوسرا اللہ اپنی نیتاں دے وچ سانو اخلاص دی توفیق بھی عطا فرما دینا۔ قیامت دا دن ہوئے گا، میرے آقا علیہ السلام نے پھر انج حوصلہ افزائیاں فرمائیاں، آقا فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ دے عرش سے علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا، 7 لوگاں نو اللہ اپنے عرش کا سایہ نصیب فرمان گے، انہاں دے وچ ایک بندہ جیڑا سجے ہاتھ نال خرچ کر دے تے بولو کھبے نو پتہ لگدا۔ اسی 10 روپیے مسجداں دے وچ دے کے نہ تے کوئی 14 واری اعلان کروانے ہیں۔ حقیقت بات ہے ویلفیئر دا کم کرنے آتے اخبار دیاں شاہ سرخیاں دی زینت بنانے، او ہور تے دور دی گل، اور جیڑی زکاة واجب تے فرض سی اپنے مال دی طہارت دے واسطے اسی زکاة ونڈن لگیا نہیں 14 کیمرہ مین بلائے ہوندے نے، ریلاں چڑھانے آ، ٹک ٹاکاں چڑھانے آ، ہے 4 آنے دے رس ونڈنے ہون تے میڈیا بلا لینے آ۔ اللہ فرمان گے اور جو چاہنا سے لوگاں دے کولو دنیا دے وچ مل گیا، آج میرے کول تیرے واسطے جہنم دے علاوہ کوئی بدلہ۔ اعمال اس طرح برباد ہوندے نے، بچا لئیے اپنیاں نیکیاں تے اپنے نیک اعمال نو۔ ایک اور بندہ پیش کیتا جائے گا، اللہ فرمان گے زندگی دیتی کیویں گزاری؟ اے خطیب صاحب نے، اے قاری صاحب نے، حضرت صاحب نے، مولانا صاحب نے، علامہ صاحب نے، آکھے گا اللہ میں دن راتی تقریراں کردا رہا،
اللہ جمعے پڑھاندا رہا، اللہ میں واسطے نصیحتاں کردا رہا تاکہ تو راضی ہو جائیں۔ اللہ فرمان گے کذبتا آپ مولوی تمہیں جھوٹ بولنا ہے، تم جمعے اس واسطے نہیں سے پڑھاندا کہ رب دا دین غالب آ جائے، تو واسطے نصیحتاں اس واسطے نہیں سے کردا کہ اللہ راضی ہو جن، تو تے چاہنا سے لوگ کہن حضرت صاحب دی بلے بلے ہے کئیاں نو دعا ساڈے واسطے دعا کریا کرو اللہ ساڈیاں نیتاں چ اخلاص پیدا فرما دے، نہیں تے مینوں ایس کتاب دے اتارن والے سچے رب دی قسم جی قیامت نو تسی سارے لنگ جانے ہیں جے اللہ نے اتنے مینوں کھڑا کر دیا کہ دس تیری نیت کی سی، خدا دی قسم اٹھا کے کہنا شاید جواب نہ دے سکیے، اور دعا کریا کرو اللہ نیتاں دے وچ اخلاص پیدا فرما کے بغیر حساب دے سانو جنت نصیب فرما دے۔ کذبتا جھوٹ مارنا مولوی صاحب، کذبتا تو جمعے اس واسطے نہیں سے پڑھاندا کہ لوگاں نو دین دی سمجھ آئے، واقفیت حاصل ہے۔ یہ ساڈے عدم توجہ تے عدم اخلاص کا نتیجہ ہے کہ لوگ کتنے دین دے نال منسلک نے، بے حیثیت مسلمان ذرا ویکھو ہاں کنے کو لوگ کنے کو نوجوان ٹھیک ہے دین تو دوری انہاں دا بھی جرم ہے، لیکن میں ہر مجلس دے وچ کہا کرنا کہ اس وقت امت دے علماء نو سر جوڑ کے اپنی اصلاح دی ضرورت ہے۔ بیٹھیے اللہ پاک دے کولوں حسن قبولیت دی دعا کریا کرو، یا اللہ میں جمعہ پڑھانا 8 دن اللہ میری نیت دے وچ انہاں اخلاص پیدا فرما دے، آ جڑے جمعہ پڑھن ہوندے نے 8 دن انہاں دے سینے تیرے رحمت تے فضل دے نال نور و نور ہو جانا۔ دین تو دور رہنے والے جوانہ دا بھی قصور تے ساڈا بھی، اور ساڈی نوجوان نسل دین دے نال جتنی اٹیچ ہے تانوں پتہ ہے۔ لاہور ساڈے ایک پروفیسر دوست نے ہندو، انہاں دا بیٹا کشن، کل جڑا میٹرک دا رزلٹ آیا اس کشن ہندو بچے نے ترجمہ قرآن دے وچوں 50/50 نمبر حاصل کیتے نے۔ ہے کون ہے؟ ہندو۔ تے اپنے بچیاں دا بھی ترجمے والا پیپر پڑھ لیا جے جدوں رزلٹ آئے گا۔ یہ دین تو دوری، ایک تو اغیار دیاں سازشاں، دوسرا میں بڑی ذمہ داری دے نال دل تے ہاتھ رکھ کے کہنا جدوں واعظین تے خطباء دے وچوں خلوص ختم ہو گیا پھر لوگ دین تو دور ہو گئے۔ کذبتا اور جھوٹ مارنا تو جمعے اس واسطے نہیں سے پڑھاندا کہ رب دا دین غالب آ جائے۔ کئی مولویاں میں جاننا تقریر کر کے تے بعد یاراں نوں پوچھن گیا اج میں پھٹیاں کھیڑیاں نے کہ نہیں کھیڑیاں ہے مجمع دے اج 10 رات کی سن۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری صاحب کا ہو رحمت اللہ، میں ایک دفعہ انہاں دی زیارت دے واسطے گیا، عیادت دے واسطے گیا، میں انہاں دے پیر دبا رہا سا تے مینوں انہاں خود یہ بات سنائی، کہنے لگے ایک باری نا میں بڑی تیاری کی تھی کہ ایتکی جمعہ بڑا بمب کٹ کے پڑھانا ہے، سارا ہفتہ تیاری کردا رہا، کتاباں پھرولدا رہا، ریسرچ کردا رہا، کہنے لگے خدا دی قسم جدو منبر تے آیا میری زبان تو الحمدللہ نحمدہ نہ نکلے، 'پھر احساس ہویا کہ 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 'پھر احساس ہویا کہ
ایویں اپنی تیاری تے مان میں ہفتے بڑی تیاری کی ہے جمعہ پڑھان دی بڑیاں کتاباں پھرولیاں نے بڑا انج کیتا ہے او کیتا ہے مینوں شیخ القرآن دے لفظ اج بھی یاد نے میں انہاں دے قدم دبا رہا سا تے مینوں کہن لگے میں منبر تے پھر آکھیا اللہ مرضیاں والا ہے جے بلان تے آئے تے پنگوڑے دے وچ مریم دے بیٹے عیسیٰ نو بلوا دے تے نہ بلوانتے آئے تے سالہ سال تو جمعہ پڑھان والے محمد حسین دی زبان تو خطبہ بھی نہ جاری کروائے اللہ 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 آج جمعہ پڑھانے اللہ دی توفیق دے نال میں ابتدا دے وچ دسے لا حول ولا قوت الا باللہ اعتراف کرے آ کر گناہ تو بچن دی طاقت کدے والوں اللہ دی طرفوں نیکی کرن دا جذبہ تے ہمت توفیق اللہ حکم الحاکمین دی طرف آندی ہے قیامت نو کیا جائے گا چڑکی ماری جائے گی کذابتا جھوٹ مارنا ہے اور تو اس واسطے قرآن دی خدمت نہیں سہ کردا تاکہ لوگاں نو دین دی سمجھ آئے تو تے دکھلاوے تیرے آکاری دے واسطے کرنا سے آج میرے کل تیرے واسطے جہنم دے علاوہ کچھ بھی اس مولانا صاحب نو اس کاری صاحب نو اس حضرت علامہ صاحب نو اٹھا کے جہنم دے وچ گرا دیتا جائے گا اللہ میری توبہ اللہ میری توبہ لوگوں عمل کرنے فکر ضرور ہے لیکن دوری فکر کرے کرو اللہ میری تواڈیاں نیکیاں نو بھی قبول فرما لین آئیے حضرات ایک رستہ اور مینوں قرآن نے دسیا اگر چاہندے ہو کہ نیکیاں برباد نہ ہون میرے تے تواڈے اعمال اللہ دی بارگاہ دے وچ قبول ہو جان میرے تے تواڈے واسطے اذن قبولیت دے اشارے آسمان تو اترن کائنات دے باسیو پھر اپنے عقیدے دی اصلاح بھی ضروری ہے اگر تیرے عقیدے دے چمنستان دے اندر شرک دے کانٹے موجود نے اگر تیرے عقیدے دی دنیا دے اندر شرک دا اندھیرا موجود ہے مینوں سچی کتاب اتارن والے سچے کبریا دی قسم ہے اللہ تیرے اعمال نو تباہ تے برباد فرما دیں گے میں نہیں کہہ رہا قرآن دعائیاں دے رہے ہیں اور اللہ دے کئی انبیاء میں بیٹھا گن رہا سا 18 انبیاء دا تذکرہ قرآن نے اس مقام تے کیتا ہے اللہ فرمان دے نے وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ داؤد وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وزكريا گن دے جایا جے وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ومن آبائهم وذرياتهم وإخوانهم واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا آئی گل سمجھن والی ولو أشركوا قرآنی قرآن ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون
امیہ دا نام لے کے اللہ کم الحاکمین نے فرمایا اے بڑے لاڈلے، اے سارے بڑے پیارے نبی ہمدئی سونے نے، سارے بولو نبی، اے سارے بڑے لاڈلے، لیکن گل جدو عقیدے دی آئے اللہ تعالیٰ فرماندے نے او میرے نبیو وَلَوْ أَشْرَكُ، اگر نبی بھی شرک کر دے، وَلَوْ أَشْرَكُ، اگر میرے انبیاء تو بھی شرک سردہ دندہ، اللہ رب دا نبی اچھی بولو رب دی اجازت دے بغیر بول دا، مینوں تو انہوں سمجھان واسطے وَلَوْ أَشْرَكُ، اگر نبی بھی شرک کر دے، یہ تھے بکرے آتے بکرے کون دے، دیگاں تے دیگاں چڑھان دے، چڑھاوے تے نظر تے نیازاں دین دے، انہا پتہ نہیں اگر عقیدہ توحید نہ ہوئے گا، منو ایس کتاب دے اتارن والے دی قسم جے اللہ سارے عمال نہیں تباہ کر دے گا، وَلَوْ أَشْرَكُ، میں نہیں کہہ رہا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُم مَا كَانُوا يَعْمَلُونَ۔ تو ساں کہنے حضرت 18 نبیاں دا نالے آجے، سانوں تے غرض اپنے سونے محمد نالے، سارے نہیں بولے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ میرے مصطفیٰ دی واری آئی، اللہ تعالیٰ فرماندے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ، قاری صاحب 24واں پارہ، وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم، تھوڑی طرفے بھی وہی آئی ہے، تھوڑے تو پہلے لوگاں دی طرفے بھی وہی آئی ہے، لَئِنْ أَشْرَكْتَ، اے میرے محبوبہ اگر تسی بھی شرک کرو گے، حالاں میرے سونے نبی محمد، یار تھکے تھکے بول دو، مینوں پتہ ہے میں غلطی کیتی ہے، پچھلا جمعہ چھڑے ہے تو ناراض ہو جاندے بھی تواڈے پیار دا انداز ہے تے ساڈیاں بھی کچھ مجبوری ہوندیاں نے، کہو صلی اللہ علیہ وآلہ وسلم لَئِنْ أَشْرَكْتَ، سونے ہو جے تسی بھی شرک کر دے، حالا میرے پیغمبر صلی اللہ وَالنَّجْمِ إِذَا هَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَى إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَى۔ اور میں تو کہا کرنا شاہ جی سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، سونے دا بیان چنگا لگ دائی نہیں، اور دل نبی دے نظارے کولو رج دائی نہیں، سونا اے او جے آ جگ وچ آقا اپنی مرضی دے نال نہیں بول دے، او دے باوجود اے منوں تو انہوں سمجھایا جا رہے ہیں، وائلیشن کہہ لو، موٹیویشن کہہ لو، ریڈ سگنل کہہ لو، تنبیہ کہہ لو، نصیحت کہہ لو، عبرت کہہ لو، لَئِنْ أَشْرَكْتَ، جے میرے پیغمبر بھی شرک کرن، لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، محبوبہ سی تواڈیاں نیکیاں بھی برباد کر دے آنگے۔ اللہ، یہ خطاب میرے
مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وسلم نے حقیقت دے وچ سمجھایا سانو جا رہے ہیں جے عقیدہ توحید نہ ہوئے گا تے نمازاں قبول ہائے ساڈا ایک پنجابی شاعر عقیدے دی اصلاح سمجھا گیا اندر میں جد کتا عرض پھگان کرے کدے رات نو ویکھیا جے کتے نو بھونکدے آ منہ کدھر بولو منہ کدھر جد کتا عرض پھگان کرے چک منہ طرف آسمان کرے اور کسے ہوری ولنا دھیان کرے کو لا الہ الا اللہ اور کتا احمق حق شناس ہویا توجہ کرے آجے اور کتا احمق حق شناس ہویا تیرا گم عقل تے قیاس ہویا اور تو فیل ہوئیوں تے کتا پاس ہویا تو فیل ہوئیوں تے اور تو فیل ہوئیوں تے کتا پاس ہویا کو لا الہ الا اللہ بیٹھا توتا بولے بیری تے کنو جانیے مائیے تیری تے اور رب دی آس دلیری تے کو لا الہ گونج پیدا ہو جائے آکھو لا الہ الا اللہ دانے پن کے زمین وچ پنائیں کیوں حل شور زمین وچ جونائیں کیوں اور تھن چھڑ کے پوچھل چونائیں کیوں کو لا الہ الا اللہ اگر تیرے عقیدے دی دنیا دے وچ شرک دا اندھیرا ہوئے گا اگر تیرے عقیدے دے چمنستان دے وچ توحید دے گلاں دی بجائے شرک دے بدبودار کانٹے ہونگے اللہ فرماندے نے لا یحبطن عملک جے بندہ شرک کرے نیکیاں ایک دلیل ہور دیاں قرآن پاک جے 10واں پارہ تے سورہ توبہ مکے جاندے ہو کہ نہیں اچھی بولو مکے جاندے ہو کہ نہیں اجڑے تازے تازے ہو کے آئے نے انہوں پوچھو مکے دی جدائی دا صدمہ تے دکھ کنا ہوندا ہے اللہ زندگی چ بار بار بیت اللہ دی زیارت مسجد نبوی پاک دی حاضری نصیب فرمائے جیڑا بندہ بھی عمرہ کر کے ہوندا ہے جتھے ہور گلاں سناندا ہے اوتھے آندا ہے بھائی او بڑے مہمان نواز آندے ہو کہ نہیں او بڑے راواں دے وچ پانیاں دیاں بوتلاں ونڈ دے راواں دے وچ یار بول چھڑو انی ناراضگی چنگی نہیں ہوندی راواں دے وچ تے اسی کی کرنے ہاں مسجد فلٹر والا پانی بھرن اونے آ جاندے ہو 2.5 فٹ پیپ دا ٹوٹا بھی لا کے لے جاندے مسجد دیاں ٹوٹیاں تے صابن کوئی نہیں چھڈدا خدا دی قسم او کی کردے نے راواں دے وچ کھڑے پانی پلاندے نے حاجیاں دی عمرہ کرن والیاں دی خدمت کر دینے اے انہاں دا کلچر ہے سیویلائزیشن ہے تہذیب ہے انہاں دی بڑی پرانی گل ہے جدوں عقیدہ توحید دا تعارف ہو رہا سی اللہ فرماندے نے اجعلتم سقایۃ الحاج و عمارۃ المسجد الحرام کمن آمن باللہ والیوم الآخر وجاء فی سبیل اللہ لا یستغن عند اللہ واللہ لا یہدی القوم الظالمین
اللہ فرماندے نے ترجمہ سنیا جے اجعل تم سے قایۃ الحاج تساں ویکھے اے مکے والے حاجیاں دیاں خدمتاں کر دے انہاں نو ستو کھول کھول کے پلاندے انہاں دے واسطے شربت تیار کر دے ہوا عمارت المسجد الحرام تے بیت اللہ دی تعمیر بھی کر دے عام کر رب دا بنائیے کتھے بن دے کتھے تسی نقد دے گاہ کو ادھار نہیں کر دے پتہ مینوں جنت ویکھے اج نہیں اس واسطے ہولی ہولی بول دے ہو آقا فرماندے نے من بنا للہ مسجدن جیڑا مسجد بناندا ہے جیڑا مسجد دی تعمیر دے وچ حصہ پاندا ہے بن اللہ لہ بیتن فی الجنہ او دا گھر کتھے بند ہے او دی کوٹھی کتھے چھتی جاندی ہے او دا پلاٹ کتھے الاٹ ہوندا ہے تے جیڑا بیت اللہ دی تعمیر کرے کنا بڑا ثواب ہے لیکن اللہ فرماندے نے لا یستوون عند اللہ حاجیاں نو شربت پلانا بھی ثواب دا کم ہے راہ دے وچ مسافر خانے بنانے بھی ثواب دا کم ہے بیت اللہ دی تعمیر دے وچ ریت سیمٹ بجری دینا بھی ثواب دا کم ہے لیکن فتویٰ رہا ہے لا یستوون عند اللہ انہاں دیاں نیکیاں قبول نہیں وجہ کی ہے کہ عقیدہ توحید نہیں عقیدہ اللہ سانو مرتے دم تک عقیدہ توحید استقامت نصیب اس واسطے اگر اسی چاہنے ہیں نا اعمال قبول ہون تے پھر عقیدہ کیڑا ہونا چاہیے توحید نبیاں والا اللہ اگے چلیے فکر کریے کتے نیکیاں ضائع تو نہیں ہو رہی ہیں ایک پوائنٹ اور ایک نشاندہی اور قرآن پاک 26واں پارہ تے سورت دا نام محمد تیار ہو جو ربیع الاول آ رہے ہیں میرے سونے دے تذکرے ہونے نے سارا سال ہی ہوندے نے تے تیار ہو جو جناب محمد اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم ایمان والے اللہ تے اللہ دے رسول دی اطاعت کر لو ولا تبطلوا اعمالکم تے اپنی نیکیاں اپنی عبادتاں اپنے اعمال ضائع نہ کر لو پتہ لوگو قرآن پاک دی اس نص تو لگا جیڑا چاہندے کہ میریاں عبادتاں ضائع نہ ہون میریاں نمازاں تے نیکیاں قبول ہو جن پھر کی کرے اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دے آنکھیں لگ جاؤ تے آنکھیں لگ جاؤ سونے نبی محمد ہاتھ نبی دے پڑھائی جن نے ہاتھ بھائی صدیق ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی چھڑی ساتھ اپنی گل کتھ اپنی اور بس پیچھے پیچھے چلنا بس پیچھے پیچھے چلنا بیار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا نہیں سمجھیا ایک اور شاعر اپنی محبت دا کہہ
کیمرہ فٹ کر دے او آندا کیڑا نقص تسا نبی وچ ڈٹھا جو نسبت نبی والوں توڑی نسبت توڑ مدینے والوں اور تسا غیراں دے نال جوڑی کہے قرآن محمد سورج یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا کہے قرآن محمد سورج خوب کرے روشنائی اے عقل اونا بیماری ہوئی اور جنہ بتی ہو رہے جلائی سورج ہندیاں جو دیوا بالے احمق اسنو کئیے نبی ہندیاں جڑا مرشد پکڑے نبی ہندیاں زندگی دا ایک ہی اصول بنا لو آنکھیں لگنے کدے ان تطیعہ ترتد انہاں دے آنکھیں لگ جو اللہ جنت دے راہ پا دنگے قرآن پاک دیاں 40 آیتاں میں اللہ دی توفیق نال کھلا کھلا پڑھ سکنا مینوں وقت اجازت نہیں دیندا تے میرے پیغمبر محمد صلی اللہ اطیعوا اللہ و اطیعوا الرسول اللہ دی اطاعت کرو تے نبی پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرو ولا تبطلوا اعمالکم عمل ضائع نہ کرو جیڑا اللہ دے رسول علیہ السلام دی نافرمانی کرے گا او دے اعمال برباد ہو جاندے ضائع ہو جاندے اللہ اللہ ایک آخری رستہ سنو تے تانوں میرا سلام اگر چاہنے ہیں کہ اللہ ساڑیاں عبادتہ قبول کر امام منذری رحمہ اللہ نے ترغیب و ترہیب دے اندر 1721 نمبر دے ایک روایت نوٹ فرمائی تو سیوی دن نشین فرما کے لے جاؤ پیسے خرچ کرنے ہیں اللہ دی راہ دے وچ کرنے نہیں چاہیے دینے خرچ کر دیاں اے ویکھیا کرو جڑے پیسے دے رہے ہیں حلال ہے نے کہ نہیں اور یہ حکمت پتہ کی ہے بندہ ایٹومیٹک کنورٹ ہو جاندہ رزق حلال والی سڑک تے جدوں نو اے فکر لگے کہ یار میں ایڈا پیڑا میرے پیسے مسیطے نہیں لگا میرے پیسے بڑی پرانی گل ہے میں نے ایک بندے نے فون کیتا اندر جی کبوتران دے وچوں میں 50,000 جتیا مسیطے رکھ لو گے میں نبی پاک دے منبر تے کھڑا بابو سے اور پیسہ کنوں لوڑ نہیں ہوندی میں نے آندہ میں کبوتران چو 50,000 جتیا رکھ لو گے میں کہا نہیں رکھنا آندہ عجیب ہو فلانے حضرت صاحب تو میں فون کیتا تو انہاں کیا فٹافٹ لے کے آ میرا دل کیتا سی تو اڈے مرکز دے ہاں پیسے تسی آندے ہو میں کبوتران دی شرط دے پیسے نہیں رکھے اللہ شریعت نے اے جڑی حد بندی لگائی ہے اس واسطے کہ بندہ فکر کرے یار میں ایڈا پیڑا میرے پیسے مسیطے نہیں لگ دے حتیم ویکھیا جے کہ نہیں کیوں سلفی صاحب بیت اللہ دے نالو جڑی چھوٹی جی ایک دیوار ہے آقا فرماندے نے
عائشہ اگر تیری قوم دے نویں نویں مسلماناں دا مینوں ڈر نہ ہوندا میں بیت اللہ نو انہاں بنیاداں تو اٹھاندا جنہاں بنیاداں تو میرے بابا خلیل نے اٹھایا۔ او کیڑیاں بنیاداں؟ آقا فرماندے نے کہ تے اے چکور بیت اللہ دی عمارت ہے، اے جڑی حتیم والی چھوٹی جی دیوار ہے، نبی ابراہیم دے دور دے وچ اصل بیت اللہ ایتھوں لے کے بندا سی۔ پھر ایک وقت آیا کہ لوگاں دے کول حلال پیسے مک گئے تے لوگاں نے اوتھی چھت چھڈ دیتی، جنی کو پئی پا لئی، حتیم والی جگہ چھڈ دیتی۔ جیڑا بندہ حتیم دے وچ نفل پڑھدا ہے انجی سمجھو بیت اللہ شریف دے اندر نفل پیا پڑھدا ہے، فکر بندے نو لگ جائے کہ میں کڈا پیڑا میرے پیسے مسیتے نہیں لگ دے، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کائنات دے او باسیو تواڈے چو ایک بندہ او عمل نیک کردا کیویں کردا اللہ دی راہ دے وچ خرچ کردا تے خرچ کتوں کردا گناہ نال کما کے، خرچ کتوں گناہ نال کما کے اللہ دی راہ دے دیتا۔ سونے نبی پاک فرماندے نے انہیں گناہ نال مال کمایا سی۔ رب دی راہ خرچ کرنا کنی بڑی سعادت ہے، لیکن انہیں گناہ نال کمایا سی۔ حضور نے فتویٰ دیتا اے تے اے دی اے نیکی خرچ کرن والی قیامت والے دن اللہ اٹھا کے جہنم دے وچ گرا۔ میں آکھاں تے اختلاف کر لو حق ہے تہاڈا، لیکن میں تے گل سونے مصطفیٰ دی سنانا صلی اللہ علیہ وسلم۔